عقیدت اور محبت نال ہدیہ انعام واسطے دعوت دینا بھائی ذوالفقار صاحب کو ہدیہ انعام پیش کرتے تو ہمارے میرے قلب کو منور فرمائے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ثنا خان مصطفیٰ۔ درود پاک سنتے جاتے شوق محبت کوئی زبان خاموش نہ رہی کر کریم جاتی اور چمچہ درود پاک اللہ پاک اس پاک رات دا صدقہ ستاوی رجب دی رات دا صدقہ اللہ پاک مرحوم بچے تھے کامل بخشش فرماوے درجات بلند فرماوے سبحان اللہ کروٹ کروٹ جنت نصیب فرماوے تمام شوق واران پسمانگانوں اللہ پاک صبر دی توفیق عطا فرماوے اللہ پاک اس صدمے علی موت تو بچے محبت نال نبی سنے دی ذات دے اونچا اونچا درود پاک میں حافظ صاحب موت دے حوالے دے نال شیر پڑھتے پہن میرا بھی دل کیتا ہے میں موت دے حوالے دے نال کچھ شیر سناما آپ دی سناتا دے حوالے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اے میرے دنیا دے لگ دے راشن اے میرے دنیا دے لگ دے راشن ہزار حوصل آسان ہو سو اے میرے دنیا دے لگ دے راشن ہزار حوصل آسان ہو سو اے وقت چہرے بدل دے راشن اے وقت چہرے بدل دے راشن ہزار حوصل آسان ہو سو اے وقت چہرے بدل دے راشن ہزار حوصل آسان ہو سو اے جنام ہجرت درد سمر جنام ہجرت درد سمر سے مکین حوصل مکان حوصل جنام ہجرت درد سمر سے مکین حوصل مکان مکین حوصل مکان حوصل مکین حوصل مکان حوصل اعتبار حوصل آسان ہو سو اے میرے دنیا دے لگ دے راشن ایڈو آرکنا ہوئے سو ونجل کو بعد سبحان اللہ اچھی علیہ اے میرے دنیا دے لگ دے راشن ہزار حوصل آسان ہو سو اے عمل دی فتنے بھی پک دی راسی اے عمل دی فتنے بھی پک دی راسی فصل تا چیسے نصیبہ اے عمل دی فتنے بھی پک دی راسی فصل تا چیسے نصیبہ والے نظام دنیا دے میرا اے نظام دنیا دے میرا اے فصل حوصل آسان ہو سو اے میرے دنیا دے لگ دے راشن ہزار حوصل آسان ہو سو اے میرے دنیا دے لگ دے راشن اے ہزار حوصل آسان ہو سو بہت ہی آواز اے شہر زیدے دیا روڑ کابی اے شہر زیدے دیا روڑ کابی اے ساگے ساگے بہار اے شہر زیدے دیا روڑ کابی اے ساگے ساگے بہار راشن اے لوگ
اے لوگ جھارا اڑید رات اے لوگ جھارا اڑید رات اے جارا حسن اسارا حسن بچے دی نظم دو اشعار پڑھ کے میری حاضری تمام محبت دینا ذوق دینا شوق دینا سن دے تو الحمدللہ اے محفل انہی بخشش واسطے اے ذریعہ نجات دے ایک قبول محفل ہے جیڑی محفل میں اتنے بہار آوے سبحان اللہ دی بلا وہ محفل کیویں نہ قبول تھی وے توجہ کرے سو بچے دا نام کیا ہے ہاں قبلہ حاج اقبال شہر میں تیرے فرمائشتہ پڑھ چھوڑی توجہ ہاں بول دے نمات بول دے نمات تیری اساور سنو پیارا بول دے نمات تیری اساور سنو پیارا لٹ گئی تیری جوانی لٹ گئی تیری جوانی آیا ہے بھوکا سارا بول دے نمات تیری بول دے نمات تیری اساور سنو پیارا لٹ گئی تیری جوانی لٹ گئی تیری جوانی آیا ہے بھوکا سارا بول دے نمات تیری بابا جی توجہ کرے سو اے اجڑے تیری جوانی اے اجڑی تیری جوانی بچے دا بابا کہنا ہے اللہ پاک صبر میں بھی اے اجڑی تیری جوانی اے بابے دا کھاد کر گئے اے اجڑی تیری جوانی اے بابے دا کھاد کر گئے اے رو رو کے غم تیرے بچے اے براوہ دے ٹوٹ کمر اے رو رو کے غم تیرے بچے اے براوہ دے ٹوٹ کمر گئے اے کتے جا کے دیر لینی اے کتے جا کے دیر لینی اے ماں دے اکھی دا تارا اے بھول دے نمات تیری آخر شیر میری حال توجہ 14-15 سال دی عمر ہاں بچے جی اے عمرہ 18 سالہ یا بچے دیکھو سی سبحان اللہ نالے سی حق میں اے عمرہ 18 سالہ اے چہرے تے حاشا اے عمرہ 18 سالہ اے چہرے تے حاشا بابے اے عمرہ 18 سالہ اے چہرے تے حاشا بابے اے آیا ہوا دا اے آیا ہوا دا جھوکا حاج اقبال صاحب اے آیا ہوا دا جھوکا اے مرجھا گیا گلاب اے آیا ہوا دا جھوکا مرجھا گیا گلاب اے کتے جا کے دیر لینی اے ماں دے اکھی دا تارا اے دنیا مسافر کھانا ہے اے کوئی آدھا پہ کوئی جاندہ پہ کہیں رات گزارے اے چیچ محل
کوئی موت دے بڑے دانگا پائے موسیقی سنو بڑھتا تھا فرمل اے دنیا مسافر کھانا ہے اے کوئی آدھا پائے کوئی جاندہ پائے کہیں رات گزارے اے شیش محل کوئی موت دے بڑے دانگا پائے اے کہیں کرتے بجتے باجے اے کوئی بار دھڑی کلنا دا پائے سیلڈ سلطان سکندر گئے انہیں وارا ہر دا آدھا ماشاءاللہ جزاک اللہ اللہ جزائے خیر عطا فرماوے میں ہن ہدیہ نعت واسطے دعوت دیساں